ایہہ کہندے روون۔ او کی گل اے، خیر تاں ہے ای؟ او کی گل اے میرا پترو؟ او کیوں روندی کیوں؟ کی گل اے؟ او بہہ نا، بہو، بہو، بہو۔ کی گل کی؟ کی دساں ہن تینوں کہ کی گل اے تے کی ہویا اے؟ او میرا پتر، دس تاں سہی۔ میں آکھیا نا، اج نقل ای ٹری کر کے بند پک نال کسے بندے۔ ابا، تیرا تاں پتہ نہیں ذہن ای گندا ہویا کھلوتا اے میرے بارے چوں۔ اور مینوں کسے وی نہیں کجھ آکھیا۔ اگلی وار تینوں آکھیا نا بھئی احمد شیر نکل جاندا اے تے میرا سوہرا مینوں آہندا اے، میرے سامنے بیٹھی رہو، توں نہ باہر نکلی کر۔ ہاں، آکھیا ای اے۔ تے عباس، میرے باپ دی مینوں اندر چھک کے لے گئے۔ پریمی۔ میرے نال زیادتی کرن دی کوشش کیتی سی، لیکن میں بچ کے اتوں ایتھے آ گئی ہاں تیرے کول۔ اوئے ہوئے، او دھاڑ میرے ربا۔ تاں ای تاں مینوں آہندا بھئی میرے سامنے بہو۔ 24 گھنٹے ای ہل ای نہ میرے کولوں۔ لتر چاونا ای تے مارنا ای اوہدے منہ دے اُتے۔ ابو، فی الحال میں اپنی عزت بچا کے نکلی ہاں اتوں۔ ٹھیک اے میرا پتر، ول گل توں میرے کول آ گئی۔ تے اتوں مینوں آکھیا سو کہ توں میری گل نہ منی تے میں تیرے اُتے الزام لا چھڈنا بھئی کسے نال باہر رلی ہوئی اے۔ اچھا۔ تے احمد شیر کول تیریاں میں لتاں بھنواونیاں کول بہہ کے۔ احمد شیر آہی؟ احمد شیر کوئی نہیں پتا۔ احمد شیر کوئی نہ؟ احمد شیر دی تاں گھر لت ای کوئی نہیں ابو لگدی۔ کدی ایدے جا تے کدی ایدے جا تے کدی ایدے جا۔ ٹھیک اے۔ اونوں میں کی دساں امو؟ اوندی شروع توں ای میرے تے نظر گندی آئی اے، میرے سوہرے شریف دی۔ ایڈا بے غیرت کمینہ ایہہ نکلیا اے نا۔ او ایہہ تاں میں، او ایہہ انج میرا دل پیا دا میں کی کراں؟ او میں تھانے جاواں، میں کدے جاواں؟ پر اک ہور اے، میں اس کول، اوہدے سامنے ہوونا، احمد شیر وی کدی ہووے نا اتھے، تے مڑ میں انہاں نوں گلاں کراں۔ اوئے ایدی ویکھو، دنیا تے پیو کی کردے ودے نے یار، سوہرے پیو ای ہوندے نا۔ پر اس مینوں دھی کوئی نہ سمجھیا ہویا تے نہ میرا پیو بنیا ہویا۔ میرا ہارٹ فیل ہوندا پیا۔ چپ کر، بس کر، ہن ہور گل کائی نہ کریں۔ اٹھی میرے نال۔ گندے گندے الزام میرے تے لیندا اے تے جان بوجھ کے صرف احمد شیر دا میرے توں ذہن پٹیوے۔ تے مینوں اس ایہہ وی آکھیا سوہرے میرے، بھئی میں تیری طلاق احمد شیر کولوں لینی اے۔ اچھا۔ لے کے، ہاں۔ جویں وی مینوں تینوں طلاق دیوانی پئی، ہٹ کے تے میں تیرے نال آپ شادی کرنی اے۔ ہائے اوئے، حال اوئے، اجڑ گیا سے تے مر گیا سے۔ اوئے ہوئے، احمد شیر کس ٹائم آندا؟ شامی آندا؟ احمد شیر دا کوئی پتہ نہیں ہوندا۔ کوئی پتہ نہیں؟ شامی تے گھر آ ای جاندا اے نا؟ ہاں۔ شامی آ جاندا؟ آ۔ توں میرے پتر ایتھے بہو۔ میں دو ترے بندے نوں ہور ای اک گل کر لئی، جیہڑے میرے بیلی ہن، جنہاں ہور تے باہر کدائیں نہیں کڈنی، انہاں نوں میں گل کر لئی۔ پر ابو، میں نا، میری گل سن، اس گھر وچ ہن کوئی نہیں کلیا رہیا کرنا۔ توں کلیا کیا رہنا؟ توں رستے او کتا بے غیرت نکلسی۔ جتنی دیر احمد شیر گھر رہسی، میں گھر رہساں۔ یا احمد شیر کم تے نکلسی تے میں تیرے ال آ کے رہساں، مڑ مینوں رلیندا رہسی۔ نہیں تاں اس بڈھڑے نوں نا اس گھر چوں کڈھا۔ مینوں نہیں پتا۔ میں رکھنا ای نہیں میرا پترو، توں بے فکر رہو، میں جاندا جو پیا۔ پر میں تاں پہلے اینوں تھانے چ لتر مریساں، اتنا میں اینوں ذلیل کریساں، ایہہ ساری زندگی یاد رکھیسی۔ پہلے تاں میرے سامنے اوندے پتر کول کٹوا نا اونوں۔ جیہڑا او مینوں آہندا پیا میں تیرے تے الزام لواونا اے، تے میں کول کرسی پا کے باہنا اے، تے احمد شیر نوں آکھنا ایندیاں لتاں بنھ، اینوں کٹ۔ اچھا، الٹا میری دھی تے الزام ای لیندا پیا۔ اوندی گل جو نہیں مننی ابو میں۔ ہائے ہائے۔ اگر گل من لواں، مینوں اتھوں تیکر وی آکھیا سی تینوں سونے دیاں والیاں بنوا دیساں، میرے نال سیٹنگ کر لے۔ او چپ کر، او چپ کر میرے، میں پاگل ہو جاساں۔ توں تاں پاگل ہونا اے تے میں ہوئی کھلوتی ہاں۔ اوئے ہوئے ہوئے، میرا پتر، اک 2 گھنٹے انتظار کر، میں آندا پیا، 2 گھنٹے انتظار کر۔ اللہ میری توبہ، ہن میرا تاں نا دل ای ایں ایں کردا پیا۔ کیڈی اوکھی ایکٹنگ ہوندی اے۔ اللہ اللہ، ہن ویکھ بڈھڑیا، تیرا ایہہ ناساں بناں جیہڑیاں پورے محلے دے وچ کھلریاں ہوئیاں نیں، موئے مردودا۔ تیری رڑی ہووے، آہندا پیا میں کرسی پا کے باہنا اے تے میں پتر کولوں تینوں کٹاونا اے۔ ہن ویکھ تیرا کی علاج کرویندی آں میں۔ مویا مردود، نہ فیتا نہ درود، تروٹی نہ ہووے تاں کسے نہ کھاتے دا مویا۔ ہن ویکھ تیرے نال کی ہوندا اے، جیہڑا توں میرے نال کرواونا نا، او ہن میں تیرے نال کراونا اے۔ تے میں کرسی پا کے بہہ کے ویکھنا اے، نہیں تاں مڑ کرسی لدھی نہ لدھی، منجی تاں کدے ای نہیں نا گئی۔ پتہ نہیں ویہڑے ہن خالی پین، کدے گئی اے؟ صدقے آ، صدقے۔ ایہہ تاں پتہ ہوندا بھئی گھر والے میرے ٹنگی کے آونا باہر، دوستاں نوں مل گئے۔ ہاں، مینوں پتہ ہے، گھر والے بلانیاں نوں مل کے آونا ہوندا، دوست کیہڑے؟ دور، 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 شرمی نوں کیہڑی بلانی؟ اچھا۔ جنوں ملن گیا بےبے نوں۔ واہ جی واہ۔ کیہڑی بلانی؟ پتہ کوئی نوں؟ پیراں تے پانی کوئی نہیں آون دیو۔ نادیہ کول کی کرن گیا ہے؟ کیہڑی نادیہ؟ او خدا پٹی اج رات، توں کیوں میرے مگر تہمت لا چھڈی شریف چھوہر دے توں کی آکھیا بھئی سانوں کوئی نہ پتہ لگسی؟ ہاں؟ اے جیہڑے دوستاں نوں ملن جانا، اسے نوں جانا ملن۔ آ تیری رڑی آوے شالا پترا۔ اسے توں تاں میں آہندی آں، موئے دے گھر پیر کیوں نہیں ٹکدے؟ اینوں کی رولا ہے؟ او خدا سواری اماں، اسے دے آکھے لگ کے گئی ہے، تاں کہ شیطان دا ٹکڑا ودا ہے۔ میرا پترو، تیری ہول ہول ہوئی پئی ہے بھئی نادیہ کول کھلوندا ہے جا کے، ہن ملدا ہے۔ ٹھیک ہے نا؟ ہوا گھلے نا، او ہر پاسے لگ جاندی ہے۔ مویا، سانوں پتہ لگ گیا۔ چنگا کیتا ہے، چنگا کیتا تے سڑ تے بجھ۔ چلو ٹھیک ہے، میں نہیں ہن سڑنا، ہن توں ہے سڑنا۔ ہن ویکھ میں تیرے نال کریندی کی آں۔ توں کی کریسیں؟ دفع ہو جاسیں پیکیاں تے، ہور کی کرنا توں میرے نال؟ آئے ویندا پیا، آئے میرا پیکیاں تے جاندا ای۔ تینوں میں دسیساں ہن میں کی کریندی آں۔ ہور کی کرنا ای؟ ہور کوئی نواں چن چاڑھوں اے؟ میں چن چاڑھیا نا تے تینوں لگ سور جاسی، ہن میں انہاں دے گھر جاساں۔ توں انہاں دے گھر جانا، جے میں تیری گت چوں نپ کے نہ ویہڑے دھریکاں تے مڑ مینوں ہی ملنگی نوں ایویں ماں چائی وتی۔ جے میں انہاں دے گھر نہ جاواں تے توں وی میرے ناں کوئی ہور چا رکھیں، سمجھ آئی ہے نا؟ اے وکو دسیسی۔ توں آ نا پرے دا ٹوٹا، تیری زبان ہے ڈھیر ودھ گئی۔ توں کھاندی لکیندی ہے تے الٹا توں مینوں وڈھیندی پئی۔ اینوں کوئی سمجھایا کر، نہیں تاں میں اس دا کسے نال گھٹ بھر چھڈ۔ کی میں اینوں سمجھاواں؟ میں انہاں کول بھروائیساں گئی۔ جیڑھا نہ کو چاہندا وی او کر لئی، پرے دا ٹوٹا، کسے نہ کر۔ بے عقلے آ۔ مینوں اے دس، او چ لبھنا کی ہے؟ ہاں؟ کیوں؟ اے تیری بیوی ہے، میں پرنا کے ہتھاں نال اپنی نونہہ لیاندی ہوئی ہے۔ اماں، او شرم کر۔ پیار کرن گناہ کوئی نہیں۔ ہلا؟ پیار کرن گناہ کوئی نہیں، پیار کرن ثواب ہے۔ او میری مجبوری ہے۔ اے جدوں میں اینوں ویکھاں، میرے کپڑیاں نوں اگ لگ جاندی، جدوں اونوں ویکھاں، مینوں 14ویں دا چند نظر آندا۔ پیار نوں لا تیلی، توں تاں شودے دے گھر وی تماشا چا لوایا تے اپنے گھر وی تماشا کیتی بیٹھا ہے۔ کہ اوہدا وی گھر خراب کروں تے اپنا وی کروں میں۔ امی، امی، لگدے دے پچھے لگ کے مرنا، اے یاری کائی نہیں ہوندی جیڑھی لگدے دی بانہہ چھڈ دیوے وے۔ مینوں ہن کاوڑ نہ چڑھا تے میں اتھوں کائی بلا تینوں ٹھوک کے نہ توں انجی مار چھڈنا لگدے دے پچھے۔ اماں، اے تیری نونہہ چھڈ دیونی، لیکن نادیہ میں کائی نہیں چھڈنی۔ تے ہن چپ کر، چپ، میں گل مکا چھڈی ہے۔ تیری نونہہ آکھیا بھئی میں تیرے نال او کرنی ہے جیڑھی نہ کرن دی۔ اس کرنی ہے نادیہ ہوراں نے ادھر جا کے گل شیطانی، تے میں اونوں پوری طلاق دے چھڈنی۔ کیوں دیونی ہے توں طلاق؟ توں دے کے ویکھ کیویں طلاق دینا توں۔ تے انج اس کتے دا تے منہ پٹا ہویا وجے، میں ہی کہ نہ سوانیاں، وی کہ مرو دا تے سوانیاں کرنے، بسم اللہ، بسم اللہ۔ او تے میں آواں تے تن تن نوں اگ لگ جاندی ہے۔ صحیح ہے، تینوں بسم اللہ کرے جدوں باہروں آمنا ہے، سہیلیاں نوں مل کے تاں تینوں بسم اللہ کرے۔ اللہ جیڑھا نہ کو چاہندا نے کر لو نا دو۔ آ مگروں لہوے شالا سدھر جا کنجرا۔ آ کنجرا، کیوں مینوں ساڑی ودا ہے؟ تینوں میں پرنا کے نا انجی وقت وچ پے گئی ہاں۔ مر جا، مگروں لہہ جا کنجرا۔ کنجر نے کتنا دماغ میرا خراب کیتا ہویا۔ اس نال اولاد نہ جماں نا تو چنگی۔ ہاں۔ ہن توں مینوں کوئی الامہ نہ دیویں پئی۔ میں ہن جاندی پئی آں پریمی ہوراں تے انہاں نوں میں جا کے دسنا بھئی اپنی نونہہ نوں ڈک لو، اینوں پٹا گھت لوو۔ نی توں کملی ایں، بھئی پریمی ہوراں نے جا کے میں دس دینا، میں کنا تے تیرے سامنے لڑی آں اوہدے نال۔ او کنجر نوں میں اتنا سمجھائینی آں، او سمجھ جاسی، اوہدے جا کے نہ دسیں پئی۔ او تیرا سائیں اے تے میرا پتر اے۔ انہاں نوں جا کے دسیسیں تے کاوڑ توں اوہنوں مار چھڈیسن نی۔ تے امی، اے دس مینوں، میرے نال او کیہڑی کار کریندا؟ صرف اسے واسطے کریندا ہے نا۔ تے میں اوہدے نال میرا پتر کتنی کار کیتی ہے؟ مینوں اے دس، او میرا پتر ہے تے میں کتنا کھپی آں اوہدے نال؟ او تیری وجہ توں، نہیں تے میں اپنے پتر نال کدی وی نہ لڑی۔ ہلا ہن تے میں نہیں جاندی۔ بہرحال اوہنوں سمجھا لے، اگر اوہدے ایہو کم رہنا تے میں وگ جاونا، میں سچی دسدی پئی ہاں۔ توں آ جیہڑی گل کردی پئی ہے، ہن کیتی ہے، ہن نہ کریں پئی۔ انہاں نوں جا کے دسیسیں، او کاوڑ توں کجھ کر چھڈیسن، مڑ توں کی کرسیں؟ اگلے آکھنا سوانی نوں، سوانی نے اپنا میاں مرا چھڈیا۔ چنگا لتاں بھنیسوس نا تے گھر تاں پیا رہسی نا۔ میرا پتر، میں ہن سمجھا لیساں، سمجھ جاسی۔ ہن مڑ آوسی نا، میں ہن سمجھا لیساں۔ ٹھیک ہے، اوہنوں سمجھا لویں۔ ہاں، میں سمجھائینی اوہنوں مڑ۔ اے سوانی کیہڑے جھگے وسانے؟ مثال ہے اس۔ نادیہ کدھر گئی؟ ہن ایتھے ہوویا تے نظر آ نہ جاویا، اگاں اج تھانے جانا تے ویہندا پیا۔ ابا، کیویں گل کردے پئے ہو؟ گئی کدے اے؟ او نکل گئی، اگے مینوں دسدی رہندی اے۔ اگے کدے نکل گئی اے؟ او مرضی والی اے، اگے او دس کے جاندی اے۔ میں کم توں آیا، کوئی بندہ کوئی، اے دسو بھئی، او گھر نہیں تے ہور کیہڑی پاسے گئی ہوئی اے؟ اوہدے پیو ول وگ گئی ہونی، ہور اس کدے جانا؟ تہانوں دس کے کوئی نہیں گئی؟ پتہ نہیں کیہو جی گل، پر شکر کر، او میرے توں ماڑا موٹا چھوہ بھریندا، اس دا تاں چھوہ چھوہر دا نہیں بھریندا۔ ایندا اج بھری جاسی۔ جے اج اگر اودے گئی اے نا پیکیاں دے، ہاں۔ تے میں ایندا چھٹا مار کے نہ لے آندی نا ایدے، تے مڑ میرا نام ہی امن شیر نہیں۔ میں ایندا ہنے علاج کریندا۔ او گل تاں سن۔ کی اے؟ میری گل تاں سن لا۔ کی اے؟ بہو ایتھے۔ بہنا کی اے؟ میں اونوں او تیرے نال گل کرنی اے۔ اے گلاں مڑ بعد وچ ہو جاسن۔ اس روزانہ دی اے روٹین بنا لئی اے، ٹھیک اے نا؟ جس میمنہ کدی کدے ہی منہ اڈ کے گئی ہوندی، کدی کدے ہی گئی ہوئی ہوندی، اونوں کوئی پتہ میں ڈیوٹی تے ہوندا، ڈیوٹی توں چھکی چھکی کے تے ایتھے آونا تے اگوں اونوں ہونا چاہیدا یا نہیں ہونا چاہیدا؟ ہونا چاہیدا، ایہہ گل تینوں میں سمجھاواں، میرے کول بس اے تے پتہ لگ سی گیا، توں تے میں پہلے اونوں لئی آواں، اس توں بعد باقی ساریاں گلاں نا ایتھے مڑ ہوسن گیاں۔ او گل میری سن لا، امن شیر۔ ہن پٹو اے میرے سر، کی کروں؟ تے مڑ میرے کول بہت صحیح ہی آیا۔ تو کی کرنا اے؟ تو کی ہن کوئی نویں تقریر شروع کرنی اے؟ اتنا وی نوں گھر وچ ودو اے، اتنا وی نوں اونوں ڈک سکدا تے کر سکدا۔ تیرا کوئی میرا پیو فائدہ اے؟ مینوں اے دس۔ او فائدہ، میری سندی اے؟ ایہہ گلاں تے تینوں میں سمجھانیاں، توں میرے کول نہ بیٹھو، نہ میں توں پچھیا، نہ سنی توں گل۔ لیکن ہن جیویں میں اونوں سمجھاونا اے نا، ہاں۔ ہن او یاد رکھسی اے۔ او گل تاں سن نا ہوندا۔ او میں تینوں ایہہ گل کرنی تے ایہہ گل تینوں سمجھانی آ، اور آ۔ لا ویکھ، سنی کوئی نہیں، تے نکل گیا کنجر۔ اس اگے کدی میری سنی اے؟ اس وی کدی نہیں سنی تے اس وی کدی نہیں سنی۔ تے نہ ہن میری سن، گل تاں سن۔ کنجرا، تینوں گل دسوں، امو جیہڑا مکالا کر کے گئی اے، جیہڑا مکالا کھٹ کے گئی اے، اوئے او تینوں گل دسوں امو۔ نہ سنی۔ چلو کم آ جاسنے گے، میں تاں پٹدا رہنا تے کھپدا رہنا، تساں نہ سننی اے، کم آسنی۔ ہالے تیکر ابا نہیں آیا۔ پہلے جا کے اوہدے تے او الزام لا لینا۔ اگر امن شیر آ گیا تے امن شیر نوں اس دا چھڈیا تے بہوں۔ اے دسو۔ اچھا، اگوں کارروائیاں شروع کر دتیاں اینے۔ بھئی لڑے نہ میرے نال۔ اے دس، تینوں شرم تے حیا کوئی نہیں آندا؟ تینوں پتہ کوئی نہیں میں جو کم کردا تے کم توں آندا تے تینوں گھر ہونا چاہیدا یا ایدے آ جاونا چاہیدا؟ امن شیر، مینوں پتہ اے مینوں گھر ہونا چاہیدا۔ تے کیندے کول پچھ کے آئی ایں توں ایدے؟ کیندے کول پچھ کے آواں؟ نہیں، میں چلو نہ آواں۔ نہیں، میں جو نہ آواں، میرے پیو کول نہ پچھ کے آ سکدی؟ تیرے پیو کول پچھ کے آواں نا، تے میں کسے نوں دسن جوگی کوئی نہ رہ جاونا مویا۔ کی مطلب اے دسن جوگی کوئی نہ رہ جاونا؟ گل کرن دا مقصد کی اے تیرا؟ امن شیر، جس ٹائم توں کم تے جاندا ایں نا، تیرا پیو میرے نوں غلط غلط نظراں نال ویہندا۔ میں ایدوں منہ تیرے تے مارنی اے۔ اے کی گل کردی پئی ایں؟ امن شیر، تے اج تاں اس پتہ کی کیتا، جس ٹائم توں کم تے نکلیا نا، میری اس بانہہ توں پھدیا تے مینوں بیڈ تے جا کے چا کے ماریا سو۔ اکھے توں میری گل نہ نا منی تے میں امن شیر نوں آکھ کے تیرے تے گندا جیہا الزام لوا کے تینوں اس گھر وچوں کڈھوا چھڈنا اے۔ اتوں میں اپنی عزت بچا کے ایدے آئی ہاں۔ ایویں کوئی نہیں موں آئی، شوق توں کوئی نہیں موں آئی پیکے بوہے تے۔ اے کی آہندی پئی ایں توں پیو میرے دے بارے؟ ہاں، جدوں دی میں اس گھر وچ پرنی کے گئی ہاں نا، اسے دن توں ہی تیرے پیو دی میرے تے بری نظر آ۔ لیکن تینوں میں کوئی نہ موں دسدی، او اس وجہ توں نہ موں دسدی کہ توں میری گل تے یقین کوئی نہیں کرنا۔ تے جیہڑا توں آہندا پیا نا، اوتھے میرے پیو کول پچھ کے آویں آ، ایویں آ گئی۔ اگر میں اوندے کول پچھ کے آواں موں نا، تے تینوں دسن دے قابل میں کوئی نہ رہ جاونا۔ ایندا مطلب اے، مینوں ایدے آون واسطے او تاں توں روکدا کہ اک واری بہو تے اودے نہ جا تے کی کرنا ای۔ میں جس ٹائم وی اپنے پیو دا ناں لیندی آں، میں اپنے پیو ول جاؤں آں، صرف اوندے ڈر توں میں گھروں نکلدی آں۔ توں تاں کم تے وگ جاندا، او مینوں روکدا ٹوکدا رہندا، ایدے نہ جا، اودے نہ جا۔ میرا پتر، کدی پتر وی نہ سو سدیا، میں پیو سدی آں۔ پہلے پتر سد کے تے نال ہی آکھنا، میرا پتر ایتھے بہویں نا میرے کول۔ تے اینج اینج مینوں کردا۔ کدوں توں اے حرکتاں کر رہیا؟ اکھ تاں اوندی پہلے دن توں اے میرے تے، لیکن حرکتاں اس اے کوئی دو اک مہینے ہو گئے شروع کیتیاں ہوئیاں۔ شرم آندا پیا مینوں اونوں پیو سدن لگیاں وی۔ لیکن نادیہ نہیں۔ مڑ مینوں اک ہور وی گل کیتی اس کہ امن شیر چوں کی کڈھوں اے۔ ہیں؟ میرے نال سیٹنگ بنا تے میں تینوں سونے دیاں والیاں بنوا دیساں۔ تے سرچ پرچ جاندے آں آپس وچ، میری وی کوئی نہیں۔ بس کر نادیہ، بس کر۔ لیکن توں ایتھے نہیں رہنا، توں میرے نال آ۔ کیوں میں تیرے نال آواں؟ جو اس کردار کیتا ہے نا میرے پیو، اس دا اونوں خمیازہ بھگتنا یا ہن اس گھر وچ تیرے پیو رہنا ہے، تے یا ہن میں رہنا ہے۔ توں ہمیشہ رہنا۔ نہیں رہنا تے میرے پیو کوئی نہیں رہنا، جو اتنی غلاظت تے اتنی نیچ گھٹیا حرکت کردا پیا۔ میں اونوں نا اوندی اصلیت وکھا کے، سارے جہان نوں وکھا کے تاں چھڈنا۔ انج وی کوئی کردا ہے؟ آہندا پیا کہ توں میری گل نہ منی تے میں تینوں طلاق دیوا چھڈنی ہے۔ لے، ہے مذاق ہے طلاق؟ میں تینوں ایہہ طلاق دیندا پیا۔ توں ہور آ جا۔ اوئے، کی کر کے آ گیا؟ مکالے جو لایا، مکالا کھٹ آیا ہے۔ اس مکالے نوں اورے کیوں لایا ہے؟ میں مکالا نہیں کھٹیا، اے میرا پیو تو ہے مکالا کھٹیا۔ کی بکواس کردا پیا ہے؟ اے دسو، تینوں شرم تے حیا کوئی نہیں ہے؟ ہیں؟ تے ہویا کی ہے؟ او جدوں او ماں پیو ہی کھاون لگ جاوے اپنی اولاد نوں، تے مڑ اس گھر دے وچ کی رہ جاسی گیا؟ اولاد نوں کھاویں لگ پئے؟ اے کی لگدی ہے؟ اے دھی ہے میری۔ اے دھی ہے؟ ہاں۔ ایندے نال دھیاں والا طریقہ اپنایا ہے تو اے۔ ہاں؟ میں دھیاں والا ہی اپنایا۔ نالے نا، اس گندی زبان وچوں مینوں دھی بالکل وی نہ سد۔ اگر میں تیری دھی ہوندی نا، تے جیہڑی حرکت توں میرے نال کیتی ہے نا، اے حرکت دھیاں نال نہیں ہوندی۔ مینوں سارا کجھ دس چھڈیا اس۔ اوئے، بارہ بستی بہوں چلاک ہے۔ بس کر۔ پیو ہے تے میرے کول کوئی ہور الفاظ نہ نکل جان۔ کمینہ، بے غیرت۔ میں کپڑے چا، کپڑے شپڑے بنھ۔ او جیون، ہویا کی یار؟ آ بے غیرت کمینے، بکواس نہ کر تے میرے نیڑے ہی نہ آویں۔ چاچو، میری گل سن۔ میں آلود کر کے مرساں۔ میری گل سن۔ کمینیا، تو ایڈی کمینی حرکت، تینوں حیا نہیں آیا؟ اوئے اللہ دا نام ہے۔ میری گل تو سنو۔ احمد شیر۔ میں اینوں نا جو سزا دینی ہے نا، او تہاڈی اکھی دے سامنے دیساں گیا۔ تسی اینوں لے جاون دی کوئی ضرورت نہیں۔ جاونا ہے نا، اس گھر دے وچوں ہے میرے پیو جاونا، بلکہ تینوں تاں پیو سدن لگیا وی مینوں شرم آندا پیا۔ میں تیرے تے نا ہتھ نہیں اٹھا سکدا۔ میں تیرے نال کوئی ایسا قدم نہ اٹھا جاواں کہ ساری دنیا تے آخرت ہی میں گندی کر بہواں۔ تیرے جیہے بندے دا او علاج ہے، ٹوڑا کھٹ کے وچ پور کے، اتے دہی سٹ کے، کتیا توں وڈھیوے تینوں، کتیا توں۔ او احمد شیر، مینوں فائر مار چا، مینوں اے الزام نہ دے، میں تیرا پیو ہاں۔ کی کرنا ہے؟ توں میرا پیو ہے۔ سارا ناٹک کردا پیا، ساری فلم چلاندا پیا۔ پیو والی حرکت کیتی ہے نا، پیو والی۔ تے میں کیتا کی؟ چا کے توں اس حد تک میرا پیو گر جاسیں کہ اپنی نونہہ نوں چھیڑ کھلوسیں گیا توں۔ اللہ دا ناں ہی، اللہ دا ناں ہی، اے الزام نہ میں تے دے۔ آ ڈرامے نہ مینوں مار گھت، مینوں پھاہ دے چا، لگنے الزام۔ آ ویکھاں، آ ڈرامہ صحیح ہے۔ ہن رو کے وکھا پتر نوں۔ او میری دھی، او ول گل بچ گئی۔ اے حرکت کرن توں بعد تینوں آونی چاہیدی آ غیرت۔ تے یا پھاہ توں خود لے لینا چاہیدا یا تینوں خودکشی کر لینی چاہیدی آ۔ تینوں اس جہان تے جیون دا ہن کوئی حق نہیں، کیونکہ جیہڑا بندہ اپنی دھی بہن توں نہ معافی دیوے، او انسان نہیں، او درندہ ہوندا ہے، درندہ۔ او احمد شیر، اے سوچن توں پہلے مینوں رب موت کیوں نہ دے چھڈے، میں کدی نہیں اے گل سوچ دماغ وچ نہیں لیندی۔ اوئے احمد شیر، اللہ دا ناں ہی۔ اوئے ویندا پیا میں انج دا نہ ہاں، میں تیرا پیو ہاں۔ اے میری دھی ہے، میری نونہہ ہے۔ مڑ دھی، مڑ نونہہ۔ ویکھیں۔ اس قابل ہے کہ توں مینوں اپنی دھی بنا سکے؟ اس قابل ہے کہ تیرے ورگیاں دیاں میں نونہہ بناں؟ پچھے ہٹ، پچھے ہٹ۔ اس توں پہلے کہ میں تینوں دھکے دے کے باہر کڈھ چھڈاں، بہتر ہے چپ کر کے باہر نکل جا۔ میری دھی ہے، تیری واسطے گل چنگی نہیں۔ میں تینوں کہیا نا، میرے تے ویسے ہی میں تینوں دھکے دے کے باہر نہ کڈھاں، چپ کر کے نکل جا۔ مینوں مار گھت پر اے سزا نہ دے، میں انج دا نہ ہوں۔ احمد شیر، تیری اکھی تے پردہ پیا کھوتا، تیری اکھی تے چربی چڑھی کھوتی ہے۔ چربی تاں تیرے پیار دی اوندی اکھی تے چڑھی ہوئی آ، لیکن ہن اللہ لاہی اے تے لہہ گئی اے۔ اجے کجے تے الٹا، الٹا کی پیا آہندا جی؟ کی فرمایا نے جی؟ اس کی کیتا ہے؟ اے بہت چتر سوانی ہے، بڑی چالاک سوانی۔ کی کیتا کی؟ اس کی کیتا جی؟ اے جیہڑا کوئی کردی پئی، ظلم پئی کریندی ہے۔ نہیں، نہیں، اس کیتا کی ہے جی؟ اس کول، اس تے بدنامی کیوں لیندا پیا؟ ہن کی پچھوں میں؟ نہیں، نہیں۔ اس ایہو آکھنا ہے، اس ایہو آکھنا ہے کہ اس مینوں چھیڑیا، میں اینوں نہیں چھیڑیا، ایہو ہی آکھنا۔ تے میں کیوں چھیڑنا؟ میری تے نالے اے وی اس آکھنا ہے بھئی اس دا تاں کسے نال چکر پیا چلدا ہے، جو کہ اس بلیک میل اج 2 مہینیاں توں کیتا ہویا۔ شکر ہے، اے مینوں نا سدیندا رہیا۔ میری گل سن لا، میری گل سن لا۔ اگر میں ایندی سن لواں، ڈرامے کرے۔ اتنا ورغلاونا، اتنا ورغلاونا نا۔ کہ میں سوانی دے خلاف ہو جانا۔ اس اج تائیں نہ جھوٹ بولیا تے نہ ایہہ جھوٹی اے۔ توں میرا پیو جھوٹا ایں۔ بہتر باہر نکل۔ سن تے سن۔ توں باہر نکل۔ سن تے سہی۔ میں تینوں آہندا پیا باہر نکل۔ اوئے اینوں آپ نوں کوئی رولا ای۔ اوئے تینوں میں اک، میری توں سنی کائی نہیں، میری اک اک سنے توں آکھیں۔ او سن لے، او میاں، آ گل سن۔ پیو سچا۔ آ توں پیو دی سن لے۔ ہاں جی، سناؤ۔ او تینوں میں قسم چا کے آہنا، ایہدا باہر کسے نال چکر اے، میری پکی تسلی۔ توں اکھیں نال ڈٹھا؟ پکے بندے دسے۔ توں اکھیں نال ڈٹھا؟ سن لے۔ او تسی میری نہیں مندے پئے، اللہ دی نا۔ او میری کئی سنو تے سہی، ہاں۔ او میری منو تے سہی۔ ان میں دوواں نوں ملنگی تے اے پیار دیاں گلاں پئے کردے ہن۔ ان میں اتوں جا کے جوڑے توں پھد لیا۔ میں کہیا، چھورے، اے کی کردی پئی اے؟ اے چھوہر میری کائی نہیں سنی، مینوں منتاں تے ترلے کیتے پئے۔ ہاں، ویکھ لا، ماں، ویکھ لا۔ نہیں، اک منٹ، اک منٹ، میں دسدا۔ اے دسو، ملنگی سوہنا ڈھیر اے یا میں سوہنا؟ ہاں؟ ایہو تاں میں پٹدا تے روندا، ایہو تاں میں آہنا۔ کوئی او بندہ دسیا جیہڑا میں توں کسرا ہویا، کسرا ہویا۔ چالو اے ویکھیا۔ اوئے میں آہنا، میرے پتر چ کیہڑی کمی آ؟ کیہڑی گل دی کمی آ؟ ان میں بار بار آہندا رہیا، تاں دیکھ تے کیوں ظلم کیتے تے کیوں قہر کیتے؟ او ساڈی بلادری سانوں پہلی گل تاں اے بھئی ملنگی میرا بھرا اے۔ ملنگی نال میرا ایہو جیہا کوئی تعلق نہیں۔ اللہ میری توبہ۔ او میرے نال گل کردا پیا جیہڑا اس مینوں جا کے توں پھد کے لیاندا نا، او میرے نال گل پیا کردا بھئی میری سوانی دے پیر غلط ہن، میری بہن، تے توں میری بہن اے، توں میری سوانی نوں سمجھا۔ او میرے سوہنے اللہ، یا مینوں غرق کر دے، نکل جا تے یا اس سوانی نوں ہدایت دے چھڈو۔ آ جیہڑی تارے لاہنی اے، اوئے اللہ دا ناں ای۔ نکل جا۔ ایتھے ملنگی نوں سداؤ چا۔ تے ہن منا میں لیساں۔ او میرا کل وی بھرا، اج وی اور ہمیشہ۔ توں جیہڑا نا، توں جیہڑی کمینگی کیتی اے نا، توں چل نا دی، اے پیو نوں کوئی نہیں کڈھو۔ اے پیو نوں کوئی نہیں۔ مینوں معاف کر۔ ویکھ اماں، لڑائی کڑمیاں دے گھر ہووے، ویکھ نا ساڈے گواڈی دے گھر کڑکار پیا ہویا۔ او کڑکار کیوں نہیں پاونا؟ کوئی پریمی چنگا کم کیتا اے؟ بھئی دھی، نونہہ وی اے تے دھی وی اے، اس نوں چھیڑ بیٹھا، اس نوں شرم حیا نہ آیا۔ ایدوں آ، تینوں گل دساں، ایدوں آ۔ ایہو تاں اماں وڈا بندہ تے سمجھ ہی کائی نہیں۔ کیہڑی گل اے؟ او نادیہ تے میری صلاح ہوئی اے۔ ہلا۔ ہاں، میں انہوں آکھیا، او تینوں اگے پتہ اے، میں تاں تینوں ساریاں کرنی آں۔ نادیہ تے میری سیٹنگ اے۔ او نادیہ تے میری صلاح بنی اے، بھئی پریمی نوں اسیں گھروں کڈھینے آں۔ ہلا۔ ہاں، او ہتھ بنھ کے اتھے بیٹھا ہوندا۔ مڑ اس جیلے پریمی نکل جاونا اے، اس توں بنا احمد شیر دا پتہ صاف کرنا اے۔ نادیہ تے میں نکاح کرنا اے، ساڈی اصل اے پلاننگ آ اے۔ اللہ۔ اچھا، تہاڈی اے پلاننگ آ ہے؟ شرم تے حیا تہانوں ماں پتراں نوں دوواں نوں کوئی نہیں آندا؟ ایندے منہ دا کوئی نوں مریندی پئی بھئی اے تینوں کیہو جیہاں گلاں پیا کریندا۔ نہیں، میں ہجے ہن کوئی گل سنی اے تے اس نوں میں لعنت گھتواں منہ تے توں آ گئی اے۔ اس بڈھڑے شودے دا کی قصور اے؟ توں تاں پہلے مینوں اے دس جیندے مگر بدنامی لوائی کھلوتا اے۔ دور، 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 ڈیڈھ پیڑھی نہ ہوندی۔ تے گل تاں صحیح اے جی، کیتے تے ماں پتر گلاں کرنے آں۔ او میں تیری سن لئی اے ساری گل، لو جیہڑی توں ماں پتر گلاں کریندے پئے آ۔ آکھ زبان بند کرے، اے بہوں زبان پٹی جاندی، میری جیبھ وڈھ کے کتے دے اگے وگا۔ توں میری جیبھ وڈھ تے بھاویں جو مرضی کر، ہن تاں میں جا کے انہاں نوں ہی دسنا۔ توں مڑ لت رکھ، میں تیری لت نہ بھن۔ توں میری لت بھن چھڈی، میری لت بھن چھڈی۔ نہ تو کی لے جا رہے تیری۔ او وگا دے، کیہڑی تیری منہ دا رمبی ہوا، او کھو کے نہیں، ہاں؟ اے ودھی ہوئی نوں، اے ودھی ہوئی نوں میں انج آوڑ دیواں نا۔ او نہیں، شیطان دا ٹکڑا نا۔ جیہڑی کرتوتاں کردا پھرنا اے۔ کرتوتاں کرے، شیطانی کیتے، بندے مراوݨ اے، ساڈے گھر وسیب نہیں کرنا۔ او بندہ مراوݨ آئی اے تاں توں کی کردا ودا؟ کی کردا ودا؟ توں دس نا، توں کی کرنا؟ توں اپنا چپ کرے نا، توں اے پھلیاں دے دے کے اتھوں کڈھی جانی۔ پھلیاں۔ اے تاں میرا سر تاڑی کھلی۔ شرم کر، شرم۔ کسے دا گھر نہیں خراب کرنا چاہیدا۔ اینوں دانا سمجھا لے، میں باہر جاندا پیا۔ اے جے میں آواں تاں اے زبان تاں میرے نال پٹیو تاں میں جے کھکھ بھن چھڈنیاں نیں۔ کتی ران نہ ہوندی، جے میں گل کرن لگا وڈھن پے جاندی۔ اگاں نکل۔ بے غیرت نہ ہوندی۔ امی ویکھ لیندے ہن کم، ہک اپنی مرضی کریندا ودا، ہک اتوں مینوں مریندا پیا۔ مینوں ساری سمجھ آ گئی۔ اے نہیں کردا پیا، اے نادیہ ایہدے کول کریندی پئی اے۔ چلو۔ چلو، ٹھیک ہو گیا میری ماں۔ مینوں کتنے تک مار کے تے چپ کروائی رکھسی گیا ہے؟ میں تیرے نال آں، ٹینشن نہ لو، تینوں کجھ نہیں آہندا ہن۔ توں میری ماں پریشان نہ ہن، ویکھ میں کی کرنی آں۔ ہن کدے جاؤں اے؟ اوئے ہوئے۔ تاں نہیں جاونا، جاونا تے ایس میرے پیو جاونا، جیہڑا صبح دا کھپی جاندا، کھپی جاندا، جیندے کول کوئی ثبوت پروف ہی نہیں کسے گل دا۔ او پترا، ثبوت کیہڑا؟ جدوں میں اتوں پھڑ لیا تے مڑ ثبوت والی کیہڑی تیری اس گل تے میں یقین کر جاواں، ہاں؟ میں اپنی سوانی تے ایہہ گل سن کے تے الزام لا چھڈاں تے اوہنوں کڈھ چھڈاں۔ ایہہ تیری خواہش کوئی نہیں پوری ہونی، اس کوئی نہیں نکلنا، توں ہی نکلنا، کیونکہ تیرے کول ثبوت ہے ہی کوئی نہ۔ میرا پترا، میں تاں کھپدا پیا، بار بار تینوں دسدا پیا۔ ہن توں نہ منے تے تیری مرضی دی گل ہے۔ بس۔ کوئی ثبوت نہیں نا؟ کوئی نہیں، کوئی نہیں۔ کوئی نہیں ثبوت؟ ہے ہی کوئی نہ ثبوت۔ ہن توں اتھے رہن دے قابل ہی میرا پیو نو۔ بس میرا بھرا، پیو دا چھڈ دے، تینوں ثبوت چاہیدا ہے نا، تینوں ثبوت میں دینی آں۔ چھوری، توں کی ثبوت دیونا؟ لینا چاہنا ہے؟ ایہہ کون ہے؟ میں ملنگی دی سوانی آں۔ ہاں، ملنگی دی سوانی آ گئی۔ تیرے گھر والے تے آ میرا پیو بگے سر والا الزام لیندا پیا ہے۔ اے تیرے بگے سر والا پیو دا کوئی قصور نہیں، سارا قصور ہے تے تیری سوانی دا ہے۔ سمجھ آئی؟ کی مطلب؟ تے میرے گھر والے دا ہے۔ میں اج نا ملنگی تے اوہدی ماں دیاں گلاں سن لئیاں نو۔ او ایہہ گل کریندے پئے ہن بھئی اس بگے سر والے نوں بدنام کر کے تے گھروں کڈھوا کے تے ملنگی پیا آہندا نادیہ نال میں نکاح کرنا ہے۔ تے مینوں اس ماریا وی ہے، لیکن نہیں، میں اپنے مریوان مگر ہک چاچے دی زندگی تے نہیں نا برباد کر سکدی، جیہدا مگر الزام لگدا پیا۔ کی بکواس کریندی پئی؟ چاچا، بکواس میں نہیں کریندی پئی، بکواس نادیہ تے ملنگی کریندا پیا۔ انہاں دوواں دا چکر ہے، ایندا کوئی قصور نہیں۔ اچھا میری بہن، مینوں تاں پتہ کوئی نہ۔ بھلا وی میری ابا، آ ویندا پیا۔ میں بہوں غلط غلط الفاظ استعمال کیتے، میں تہاڈے پیر پھڑدا، مینوں معافی دے چھڈو ابا، میرے کول غلطی ہو گئی ہے۔ میرا پتر، جے تینوں سمجھ آ گئی ہے نا، اس توں چنگی وڈی گل مڑ ہور ہے کوئی نہ۔ تے گل سن جیون، میں ایدے منہ کراں تے تسی دوویں اس گھر وچ کوئی نہ ہو۔ ابا، تہانوں کڈھن دی نہیں ضرورت۔ اینوں میں اس موقع تے اتھے ہی طلاق دے کے تے اتھوں گھروں باہر کر چھڈنا۔ میں گل سن۔ بس کر، بس کر بڈھیا۔ میرے پیو دی بے عزتی کرائی ہے۔ شکر تے الحمدللہ او آ گئی ہے، نہیں تے تساں تے میرا اے جہان وی تے اگلا جہان وی تساں برباد کر چھڈیا۔ میرے سکے پیو نال تسی ظلم کراؤ ہے پیو دھی رل کے۔ تہاڈے ورگا ظالم میں آکھساں کہ ہونا ہی کوئی نہیں۔ 1 منٹ توں پہلے دفع ہو جا، اور توں وی وگ جا بگے سر والا، نہیں تے کجھ ہور ہو جاسے میرے کولوں۔ دفع ہو جا، ہن کی آہندے پئے ہو؟ تیری دھی دی نا اگاں آ جاسی۔ آ جاؤ، آ جاؤ، ہن آ جا، آ جاؤ۔ بھلا وی میری دھی، اج توں ایتھے نہ ہوندی نا۔ میرا بھرا، اتنا وڈا فیصلہ کرن توں پہلے بندہ ہک واری سوچ لیندا ہے۔ میں تے سوانی تے انھا اعتبار کردا ہاں۔ مینوں تاں نہ پتا کہ اتنا وڈا کھلواڑ او کردی پئی ہے، میرے گھر تے میری فیملی نوں برباد کردی پئی ہے۔ ابا، ویندا پیا، غلطی ہو گئی ہے۔ میرا پتر۔ اگاں توں کوئی وی اس طرح دی گل ہوئی نا، تے ثبوت توں بغیر کدی وی میرے خیال وچ ماں پیو تے ایڈا وڈا الزام سانوں نہیں لاونا چاہیدا۔ اے بہتر ہو گیا میرا پتر۔ اگر اج میری دھی نہ ہوندی نا، اج پیو پتراں چوں وی جدائی پے جانی آ۔ تے جدوں وی کوئی گل کرے یا کوئی آکھے، پہلے ویکھ سوچ لویندا، ایڈے فیصلے نہیں کریندے۔ کم از کم ماں پیو دی تاں من لینی چاہیدی۔